توشہ خانہ کیس وچ نواز شریف دے وارنٹ معطل، العزیزیہ تے ایڈورڈ فیلڈ وچ وی گرفتار نہ کرن دا حکم۔ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق تے جسٹس گل حسن اورنگزیب نے العزیزیہ تے ایون فیلڈ ریفرنس وچ نواز شریف دی حفاظتی ضمانت دی درخواستاں تے سماعت کیتی، جس سلسلے وچ نواز شریف دے وکلا امجد پرویز تے اعظم نذیر تارڑ عدالت وچ پیش ہوئے، جدکہ نیب پراسیکیوٹر رافع مقصود تے افضل قریشی نے دلائل دتے۔ دوران سماعت اعظم نذیر تارڑ نے کہیا اے کہ نواز شریف ٹرائل کورٹ وچ اشتہاری سی، ایہدے وچ وارنٹ معطل ہو گئے نیں۔ ایس تے چیف جسٹس نے سوال کیتا اے کہ تہاڈے کولوں اوہ آرڈر ہے؟ اعظم نذیر نے دسیا اے کہ آرڈر ہو گیا اے، وکلا حالے احتساب عدالت وچ آ رہے نیں۔ بعد ازاں عدالت نے احتساب عدالت دے حکم نوں مدنظر رکھدے ہوئے سابق وزیر اعظم نواز شریف نوں العزیزیہ تے ایون فیلڈ ریفرنس وچ گرفتار کرن توں روک دتا تے 24 اکتوبر تک ایہناں دی حفاظتی ضمانت منظور کر لتی۔ نواز شریف دی وطن واپسی دے پروگرام وچ کوئی تبدیلی نہیں ہوئی۔ شریف فیملی نے دسیا اے کہ نواز شریف دے دبئی توں پاکستان پہنچن دے گزشتہ پروگرام وچ حالے تک کوئی تبدیلی نہیں کیتی گئی تے منصوبے دے تحت دبئی دے مقامی وقت دے مطابق نواز شریف صبح پاکستان لئی روانہ ہون گے۔ ذرائع نے دسیا اے کہ نواز شریف دے طیارے نوں قانونی ضروریات دے تحت پہلے اسلام آباد اترنا ہوئے گا۔ اوہ اسلام آباد پہنچ کے مختصر قیام کرن گے، جس توں بعد لاہور پہنچن گے۔ دوسری جانب نون لیگ دے رہنما اعظم نذیر تارڑ نے کہیا اے کہ نواز شریف دی واپسی دے شیڈیول وچ کوئی تبدیلی نہیں کیتی گئی۔ شیڈیول دے مطابق نواز شریف دا خصوصی طیارہ اسلام آباد ایئرپورٹ پہنچے گا، جتھوں اوہ لاہور واسطے روانہ ہون گے۔ چیف سلیکٹر انضمام پی سی بی توں الگ ہون لئی سوچن لگے، اختلافات دی وجہ سامنے آ گئی۔ ذرائع دے مطابق سینئر تے جونیئر سلیکشن کمیٹی دے چیئرمین پاکستان کرکٹ بورڈ توں ناخوش نیں تے پاکستان انڈر 19 دی ٹیم ہیڈ کوچ دی تقرری تے اختلافات پیدا ہوئے۔ ذرائع نے دسیا اے کہ پی سی بی نے شاہد انور نوں under 19 team the head coach مقرر کیتا۔ اس توں قبل پی سی بی نے انضمام الحق دی تجویز تے محمد یوسف نوں کوچ مقرر کرن دی حامی بھری سی۔ انضمام الحق دے اس توں قبل وی کئی معاملات تے اختلافات پیدا ہوئے سی۔ ذرائع دے مطابق چیف سلیکٹر انضمام الحق دا چند ہفتے قبل ہی 25 لکھ روپے ماہانہ تے 3 سال دا معاہدہ ہویا۔ انضمام نے اپنی پسند تے شرائط دے مطابق معاہدہ کیتا سی۔ چیف سلیکٹر دے قریبی ذرائع دے مطابق انضمام الحق پی سی بی توں الگ ہون دے بارے چ سوچ رہے نیں۔ محمد حفیظ ٹیکنیکل کمیٹی دی رائے نوں اہمیت نہ دتے جان تے الگ ہو چکے نیں۔ اسلام آباد ہائی کورٹ دا الیکشن کمیشن نوں تعصب تے مبنی فیصلاں تے نظرثانی دا حکم۔ اسلام آباد ہائی کورٹ دے جسٹس میاں گل حسن اورنگزیب نے کیس دی سماعت کیتی۔ عدالت نے درخواست گزار ممبر سی ڈی اے وسیم حیات باجوہ نوں دتی گئی سہولیات واپس نہ لین دا حکم دیندے ہوئے درخواست گزار نوں گھر خالی کرن توں روک دتا تے کہیا اے کہ بادی النظر وچ درخواست گزار نوں سی ڈی اے نے انتقام دا نشانہ بنایا۔ الیکشن کمیشن نوں موقع دتا جا رہیا اے کہ اس نوٹیفکیشن تے ترمیم کیتی جائے۔ عدالت نے الیکشن کمیشن نوں تعصب تے مبنی فیصلاں تے نظرثانی کرن دی ہدایت کردے ہوئے کہیا اے کہ چیف الیکشن کمشنر نوں آگاہ کردے ہاں کہ جو نوٹیفکیشن جاری ہو رہے نیں، ایہناں نوں ویکھو۔ دوران سماعت عدالت نے خواجہ آصف کیس the حوالہ دتا تے ایک ہفتے دے بعد فریقین نوں دلائل طلب کردے ہوئے کہیا اے کہ سب نوں سنا جائے گا۔ جسٹس میاں گل حسن اورنگزیب نے عدالت طلبی دے باوجود ڈی جی نوں عدم حاضری تے الیکشن کمیشن حکام تے برہمی دا اظہار کیتا، جس تے وکیل الیکشن کمیشن نے کہیا اے کہ ڈی جی صاحب دی بیٹی دی شادی اے، ایس لئی نہیں آ سکے۔